صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ۔ بہت ہی پیارا کلام ہے، انشاءاللہ آپ کو اچھا لگے گا۔ مختصر سی یاد رہی علی ورگ زمانے تے کوئی پیر وکھا مینو، علی ورگ زمانے تے کوئی پیر وکھا مینو، علی باج محمد دا کوئی ویر وکھا مینو، علی ورگ زمانے تے کوئی پیر وکھا مینو، ہاتھ ید اللہ ہے چہرہ مجہول ہے، ایدی صورت جئی کوئی تصویر وکھا مینو، علی ورگ زمانے تے کوئی پیر وکھا مینو، علی ورگ زمانے تے کوئی پیر وکھا مینو، علی باج محمد دا کوئی ویر وکھا مینو، علی ورگ زمانے تے کوئی پیر وکھا مینو، اچھی ذات علی دی کائنات علی دی، اونچی ذات علی دی ہے کائنات علی دی ہے، علی جتنی کسے دی بھی جاگیر وکھا مینو، علی ورگ زمانے تے کوئی پیر وکھا مینو، علی باج محمد دا کوئی ویر وکھا مینو، علی ورگ زمانے تے کوئی پیر وکھا مینو۔